نبی کریم سرکار دو عالم دے غلام جنہ دا نام حضرت امام شرف الدین بصیری جناب بیمار ہو گئے، فالج دا اٹیک ہو گیا ہے، ڈاکٹرہ نے کیا لے جاؤ انہوں اے ٹھیک نہیں جے ہو سکتے نے۔ حضرت امام شرف الدین بصیری نو جناب جدو کر دے اندر لے کے آئے، اللہ دی عزت و جلال دی قسم رات ہوئی ہے، حضرت امام شرف الدین بصیری سو گئے، دل دیاں اکھاں کھل گئیاں نے، کملی والے نبی خواب دے اندر تشریف لے کے آئے۔ جدو میرے نبی نے اپنی زیارت کرائیے، حضرت امام شرف الدین بصیری کہندے نے کہ کیڑی قسمت چنگی میری تے محبوب میرے کر آیا، مدتاں دے اسے اجڑے دل نو تے پل وچ باغ بنایا۔ حضرت امام شرف الدین بصیری کہندے ہونگے کہ سپنے وچ مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لیاں ڈر دی ماری اکھ نہ کھولا متاں پھر وچھڑنا جاواں۔ خواب دے اندر میرے نبی نے فرمایا بصیری کی گل ہے؟ فرمایا یا رسول اللہ فالج دا اٹیک ہو گیا ہے۔ میرے نبی نے فرمایا میرے غلامہ کلمہ میرا پڑھیائی، نعتاں میریاں پڑھ دائیں، اے شرف الدین بصیری ذرا میں نے اپنی نعت سنانا۔ حضرت امام شرف الدین بصیری نے جدو میرے کلیم آقا نو نعت سنائیے، نعت سنن تو بعد میرے نبی نے فرمایا بصیری منگنا کی منگنا چاہنا ہے؟ اے بصیری منگنا کی منگنا چاہنا ہے؟ حضرت امام شرف الدین بصیری نے فرمایا کملی والے تانوں تے پتہ ہے نا 12 سال ہو گئے فالج دا اٹیک ہے۔ میرے نبی نے اپنا ہاتھ پھیرے آئے، فرمایا بصیری اور منگ کی منگنا چاہنا ہے؟ یا رسول اللہ میرا فالج ٹھیک ہو جاوے۔ میرے نبی نے فرمایا بصیری فالج بھی تیرا ٹھیک ہو گیا ہے، اے لے چادر ساڑی طرفو قبول فرما لے۔ حضرت امام شرف الدین بصیری نو میرے تے توڑے کملی والے نبی نے جدو خواب دے اندر چادر عطا فرمائیے، حضرت امام شرف الدین بصیری چادر لے کے نبی پاک سرکار دو عالم دی غلامی دا پٹا گل دے اندر پا کے مسجد دی پہلی صف دے اندر جا کے فجر دی نماز پڑھیے۔ لوگوں نے کیا بصیری تینوں تے فالج دا اٹیک ہو گیا سی؟ حضرت امام شرف الدین بصیری نے فرمایا جدیاں نعتاں میں پڑھ داواں، اس نبی نے اپنا خواب دے اندر دیدار کروا کے مینوں چادر تے میرا فالج بھی ٹھیک کر چھوڑیا ہے۔